بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. میں شکر گزار ہوں جناب محترم رانا علی حسن صاحب. اللہ پاک انہاں دی عمر اندر علم اندر رزق اندر برکت عطا فرمائے اور اللہ پاک انہاں کول زیادہ سے زیادہ دین دا کم کرن دی توفیق عطا فرمائے. جیویں مولا کریم نے رنگ لائے, جیویں مولا کریم نے رنگ لائے, ایویں ہور کوئی تے رنگ دا نہیں, پاویں جڈا بھی طاقتور ہووے کوئی دے حکم اگے کھنگدا نہیں. تے غلے نال برے نے غدام کدرے, غلے نال برے نے غدام کدرے, تے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں. یارو رب جیسا, ہاں ہاں رب جیسا, او لوگو رب جیسا سخی ہون کیڑا, جڑا دئی جاند کدی منگدا نہیں. اللہ نے اپنا سونا محبوب سجایا, نشرات پاک سینا چہرہ زہا بنایا. اچھی آنکھو سبحان اللہ. او جنوں جنوں نبی پاک دی نات نال پیارے, ذرا سجدہ چک کے سبحان اللہ کہنا ہے, پورا حال گونجنا چاہیے سبحان اللہ دی صدا نال. نبی پاک دے دیوانے بیٹھے ہو, نبی پاک دے پروانے بیٹھے ہو, جنوں جنوں نبی پاک دی نات نال پیارے, او فیصلہ بادیو تسی تے بڑی محبت والے ہو, پتا لگنا چاہیے کہ نبی پاک دے دیوانے آئے نے. ذرا سجدہ چک کے آنکھو سبحان اللہ. اللہ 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 نے اپنا سونا محبوب انج سجایا, نشرات پاک سینا چہرہ زہا بنایا. محبوب دی زبانے رب دا بیان سناندی, محبوب دی زبانے جیدے کہنتے کمر وی رب توڑ کے وخایا, نشراد پاک سینا چہرہ زہا بنایا. مازاغ اکھیاں کا والین زلف سیائی, جگ تو کفر مٹاون آیا رب دمائی, جگ تو کفر مٹاون آیا رب دمائی, جند چہر دی جلک تو, جند چہر دی جلک تو کئیاں نے فیض پایا, نشرات پاک سینا چہرہ زہا بنایا. جتوں آقا لگن جاندے خوشبواں دے حلیاں دے, تک لیندے جیڑ چہرہ قدماں چ بین جاندے, قدماں چ بین جاندے. تائیوں صحابہ
اشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا ہن جڑا میں شیر پڑھن لگا وا اے شیر دے اندر میرے پیغمبر دے حسن دا تذکرہ آئے میرے پیغمبر دے اخلاق دا تذکرہ آئے میرے پیغمبر دے کردار دا تذکرہ آئے او فیصلہ بادیو جدو جملہ مکے اپنی بیداری دا ثبوت دینا سارے سبحان اللہ کہنی ہے اللہ اللہ صورت ہے جس دی سونی سیرت وی با کمال ہے جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمال انج نہیں فیصلہ بادیو اے میرے نا زیادتی ہے تسی سارے نال اچھی جواز میں بلند باز میں سبحان اللہ کہی ہے لیکن میرے باقی تسی چپ ہو ذرا سجا اچھو کیا کو سبحان اللہ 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 نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا عظمت صحابہ اہل بیت کانفرنس ہے تے صحابہ اہل بیت دا ذکر ہونا چاہیے دے اللہ اللہ میں اہل بیت دا نوکر اچھی آخو سبحان اللہ او جنو جنو صحابہ و اہل بیت نال پیارے ذرا اچھی آخو سبحان اللہ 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 میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر ہاں سغابادا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں ساری عمرانو کری اس آشیاں علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ مسلمان دا میں اہل بیت دا نوکر صحابہ اہل بیت اوپر نچھاور جان کر دے سن دے اہل بیت بھی ہر وے لدمیوں نا دبر دے سن انام وچکار رہندہ سی انام وچکار رہندہ سی صدا موسم بہاراں دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر ماشاءاللہ شیر پنجاب صاحب تشریف فرمانے انہاں دی موجودگی دے اندر انہاں دے بنے ہوئے شیر تانوں میں سنان لگا ذرا بیداری دا ثبوت دینا اللہ اللہ سندھی وچ بولیا پنجابی وچ بول ذرا بلند آواز نال شیر پنجاب صاحب نو پتہ چلنا چاہیے کہ نبی پاک دے پروانے جڑے نے جاگ دے بیٹھے ستے نہیں اللہ اللہ سندھی وچ بولیا پنجابی وچ بول سندھی وچ بولیا پنجابی وچ بول بول گجراتی مواتی وچ بول فارسی چ بول پاویں عربی چ بول بول انگریزی مراٹھی چ بول بول انگریزی مراٹھی چ بول ساریاں دی اللہ ہے پکار سندا وارو وار نہیں او اکو وار سندا وارو وار نہیں او اکو وار سن
قصور والے او او نہیں کہندا ٹھہر جاؤ قصور والے او تسی پہلا بولو پسرور والے او خاکی ناری چپ پہلے نور والے او خاکی ناری چپ پہلے بولو نور والے او نہ آکھے نیڑے آ جو دور والے او نہ لین نہ کتار نہ توں تکرار نہ ویڑا مخصوص نہ کوئی منگل توار اے فیصلہ بازیو گل مکن لگی ہے نہ لین نہ کتار نہ توں تکرار نہ ویڑا مخصوص نہ کوئی منگل توار انو جدو بھی پکارو اے گل مکن لگی ہے انو جدو بھی پکارو او پکار سندا انو جدو بھی پکارو او پکار سندا جبار تے غفار تے ستار سندا شیر پڑھن لگا وا الحمدللہ میں جگہ جگہ تے پڑھ چکیا وا ماشاءاللہ ساڈے بہت ہی پیارے ساتھی حاجی محمد شیخ بلال صاحب ماشاءاللہ جی اللہ دا گھر دی زیارت کر کے آئے ماشاءاللہ دعا کرو اللہ پاک انہاں نوں اپنے گھر دی پھر زیارت نصیب فرمائے اور اللہ پاک انہاں دے نال نال سانوں وی اپنے گھر دی زیارت نصیب فرمائے اچھی آمین کہہ دیو اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا کیوں شیر پنجاب صاحب لگدا کہ نہیں لگدا اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا ماشاءاللہ شیر پنجاب صاحب بھی بڑے حج تے عمرے کر کے آئے نے اللہ پاک انہاں دے حج تے عمرے قبول فرمائے اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ اللہ پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا کر رحمت دا کوئی اشارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ سکدا جو لطف اٹھائے نے کعبے تے جو پھر جڑے چکر ملائے نے بھول نہیں میں سکدا جو لطف اٹھائے نے ہے اکھیاں دے وچ سارا ہے اکھیاں دے وچ سارا ہے اکھیاں دے وچ سارا تیرے حرم دا پاک نظارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ السلام علیکم